سامعین حضرات السلام علیکم اے ایس پروڈکشن پیش کر دی ہے ایک نوہ پہاڑی البم اس دے گلوکارن ڈرائیور طیب حسین راہی تے اس گیت تی فرمائش کیتی ہے محمد لطیف تنہا وراں سن اس دا میوزک تیار کیتا ہے راجہ وسیم تے اس دے ریکارڈنگ انجینئر میں عارف شکیل لولا بھی سنو سامعین اے ایس پروڈکشن دی اے نوی پیشکش ساڈی زندگی وانگ کبوتراں دے चोग चुगावंदे रे पहला अपना बना के रख देने फिर ताड़ियां मारे उड़ावंदे रे पानी चमरां दा पी ले सा तू सुखी वस माया ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਜੀ ਲੈ ਮਤ ਜਿੰਦੜੀ ਵੀ ਸੁਖ ਪਾਸੀ।